الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد.
جا کے پینی ہے بڑی مشکل، اتھے عملاں دی سخت پرچول ہووے، اتھے کم نہیں یارو سفارشاں دا، سارا عمل اتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، جو جو منہ بولیا بول ہووے، تے اس کولوں فرشتیاں کی پوچھنا، خزانہ توحید دا جس دے کول ہووے۔ مختصر حمد و صلاۃ بعد اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے، درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا واسطے ہے۔ دعا کرو اللہ میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور عطا فرمائے، اور ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں یہ بیان کیتا سی کہ دنیا تو لے کے قبر تک ساڈا سفر، کہ ساڈے تے موت دی کیفیت کس طرح دی ہوئے گی جدوں ساڈے تے موت آئے گی، تے جدوں اسی مر جاواں گے، مر کے قبر دے اندر چلے جاواں گے تے قبر دے وچ ساڈے کیڑے حالات گزرن گے، یہ میں بیان کیتا سی۔ تے اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ قبر دے وچوں کڈ کے دربار الہی تک کا سفر بیان کراں گا، یا پھر جنہ اللہ رب العزت نے چاہیا اونا بیان ہو جائے گا ٹائم دے اندر، جو باقی بچ گیا انشاءاللہ آئندہ خطبہ جمعۃ المبارک دے اندر بیان کراں گا۔ حضرات محترم، اے جڑی دنیا دے اندر اسی زندگی گزار رہے ہاں نا، یہ حقیقت دے اندر دنیا نہیں ہے، حقیقت دے اندر اس دنیا دا نام مقام امتحان ہے، ایک قرارگاہ نہیں، رہائش نہیں، مکان نہیں، بلڈنگ نہیں، بلکہ یہ دنیا ساڈے واسطے مقام امتحان ہے، اور اس جہان دے اندر جڑے اسی چند سانس لے رہے ہیں، چند لمحے گزار رہے ہیں، چند گھنٹے گزارے ہاں، انہاں تو بعد ساڈا ایک انج دا سفر شروع ہون والا ہے جڑا کدی ختم ہی نہیں ہوئے گا۔ بہت لمبا سفر ہوئے گا جڑے اسی اس سفر کی طرف روانہ ہونا ہے۔ اس سفر دے بھی کچھ حصے نے، کچھ مرحلے نے، یعنی قبر دے اندر منکر نکیر دے سوالات نے، قبر دیاں سختیاں نے، قبر دا پھٹ جانا ہے، پھٹ کے میدان معاشر کی طرف جانا ہے،
میدان معاشر دے ہولناک منظر، میدان معاشر دیاں سختیاں، اس تو بعد نامہ اعمال، حساب و کتاب، پل صراط، جنت اور جہنم، اس سفر دے سارے حصہ نے۔ یارو جدو اسی اس دنیا تے کدرے سفر کرنا ہوئے نا، اسی اپنے کپڑے بھی رکھنے ہاں، اسی اپنا جوتا بھی رکھنے ہاں، اپنا زیادہ راہ بھی لینے ہاں، چارجر بھی اٹھا لینے ہاں، موبائل دی بیٹری 100% کر لینے ہاں، جس گڈی تے جانا ہے اس گڈی دا انجن بھی چیک کرنے ہاں، آئل بھی چیک کرنے ہاں، ٹائر بھی چیک کرنے ہاں، ہوا بھی چیک کرنے ہاں، کیوں؟ تاکہ سفر دے اندر کوئی پریشانی نہ آئے۔ تو یارو مرن تو بعد جڑا اسی سفر کرنا ہے، کدی اس سفر دی فکر کیتی ہے کہ کوئی انج دی نیکی کر لئیے کہ سانو سفر دے اندر کوئی مشکل نہ آئے۔ تو لہذا صرف اسی اس سفر نو یاد کرن واسطے اکٹھے ہوئے ہاں، تے اسی اس سفر نو یاد کرنا ہے جدو اسی مر جانا ہے، قبر تو بعد اٹھنا ہے، اٹھن تو لے کے اللہ دی عدالت تک پہنچن تک ساڈے تے کیڑے کیڑے منظر گزرنے نے، کیڑے کیڑے مرحلے گزرنے نے، ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نال، پیار نال، ادب نال، ذوق نال، شوق نال پڑھنا ہے۔ جدو میرے پیغمبر دا نام آئے، چھوٹا ہوئے وڈا تے بھاویں بڈھا، جدو میرے پیغمبر دا نام آئے، محبت نال پڑھ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا فَكَيْفَ تَتَّقُونَ إِن كَفَرْتُمْ يَوْمًا يَجْعَلُ الْوِلْدَانَ شِيبًا السماء منفطر به كان وعده مفعولا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرتے جانا، قدرات دی مکان۔ فرمایا فَكَيْفَ تَتَّقُونَ إِن كَفَرْتُمْ، تسی قیامت دے دن دا کیویں انکار کردے ہو؟ یوم یجعل الولدان شیبا، قیامت دا دن اتنا سخت دن ہوئے گا، قیامت دا دن ایڈا ہولناک دن ہوئے گا، قیامت دیاں سختیاں انیاں زیادہ ہون گیاں، سختیاں نو ویکھ کر کے بچے بھی بوڑھے ہو جان گے۔ یوم یجعل الولدان شیبا، اے بچے قیامت دیاں سختیاں نو ویکھ کر کے بوڑھے ہو جان گے۔ السماء منفطر به، اے جنا جسی آسمان ویکھنے واں، اللہ پاک اس آسمان نو لپیٹ لین گے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غور کرنا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سنیے، فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔
یوم ترونہا تذہل کل مرضیۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما ہم بسکارا ولکن عذاب اللہ شدید۔ اللہ اکبر۔ اللہ فرمایا اے لوگوں اپنے رب تو ڈر جاؤ، اتقوا ربکم، اپنے رب تو ڈر جاؤ، اپنے رب دا خوف دلاں دے اندر پیدا کر لو۔ کیوں کس واسطے؟ فرمایا ان زلزلۃ الساعۃ شیء عظیم، فرمایا قیامت دا زلزلہ بڑا بڑا زلزلہ ہوئے گا۔ قیامت دے دن زمین نو بڑے سخت طریقے دے نال ہلا دتا جائے گا۔ اور لوگوں 2005 دے اندر زلزلہ آیا، اج بھی لوگ یاد کرتے ہیں، اج بھی لوگ یاد کر کے ڈر جاندے نے، اج بھی لوگ یاد کر کے خوف زدہ ہو جاندے نے۔ یار 2005 دے اندر بڑا خطرناک زلزلہ آیا سی، اور لوگوں دنیا دا زلزلہ آیا تے پنڈاں دے وچوں باہر نکل گئے، شہراں دے وچوں باہر نکل گئے، حضرات تے دیمکار دکاناں دے وچوں باہر نکل گئے، گھراں دے وچوں باہر نکل گئے۔ او قیامت دا زلزلہ یاد رکھ، فرمایا قیامت دا زلزلہ بڑا بڑا زلزلہ ہوئے گا۔ قیامت دیاں سختیاں انیاں زیادہ ہون گیاں، قیامت دا ہولناک منظر اتنا سخت ہوئے گا۔ فرمایا یوم ترونہا تذہل کل مرضیۃ عما ارضعت، ایک ماں اپنے بچے نو دودھ پلاندی پئی ہے، قیامت قائم ہو گئی ہے۔ قیامت دیاں سختیاں نو ویکھ کر کے ماں اپنے بچے نو بھی چھڈ کر کے بھج جاوے گی۔ او کائنات تے لوگوں اج ماں اپنے بچے دے نال کنا پیار کر دیے، کوئی بھی ماں اپنے بچے نو چھڈ کر کے نہیں جاندی، لیکن قیامت دا اتنا خولناک منظر ہوئے گا۔ فرمایا ماواں بھی اپنے پتراں نو چھڈ کر کے نس جان گیاں۔ وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا، فرمایا ہر حاملہ اونٹنی 10 ماہ دی حاملہ اونٹنی اپنی جناب جڑا ہوندا مالک نا اپنی 10 ماہ دی حاملہ اونٹنی نو چھڈ کر کے بج جاوے گا۔ حضرات تے جی وقار اہل عرب دے اندر، سعودیہ عرب دے اندر جڑی 10 ماہ دی اونٹنی ہوندی ہے نا بڑی اہم سمجھی جاندی ہے، بڑی ہوندی اہمیت ہوندی ہے، بڑی ہوندی ویلیو ہوندی ہے۔ پر قیامت دا منظر ویکھ کر کے مالک اپنی 10 ماہ دی اونٹنی نو بھی چھڈ کر کے بج جائے گا۔ فرمایا وَتَرَى النَّاسَ سُکَارَى وَتَرَى النَّاسَ سُکَارَى، فرمایا محبوبہ تو ویکھے گا لوکاں نو قیامت دے دن لوگ انج لگن گے جویں پاگل ہوئے پھردے نے، جویں انہاں دیاں عقلاں ختم ہو چکیاں نے۔ محبوبہ تو لوکاں نو ویکھے گا انج لگے گا جویں مجنون ہوئے پھردے نے۔ وما ہم بسکارا، محبوبہ پریشان نہیں ہون گے، محبوبہ پاگل نہیں ہون گے، محبوبہ مجنون نہیں ہون گے، پھر کی ہوئے گا؟ فرمایا ولیکن عذاب اللہ شدید، فرمایا تیرے رب دا عذاب بھی اتنا سخت ہوئے گا، لوگ پاگل ہو جان گے، لوگ پاگل ہو
جان گے تیرے رب دا عذاب بھی اتنا سخت ہوئے گا لوکاں نو پتہ ہی نہیں ہوئے گا سی کتھے لگے پھرنے لوکاں دے اندر خوف ہوئے گا لوکاں دے اندر ڈر ہوئے گا اللہ اکبر اللہ توجہ کرتے جانا غور کرتے جانا سنیے اللہ دے قرآن دا تیسرا مقام ہے فرمایا وَلَوْ تَرَىٰ إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عِندَ رَبِّهِمْ رَبَّنَا أبصرنا وسمعنا فرجعنا ونعمل صالحا إنا موقنون فرمایا محبوبہ قیامت دے دن تو مجرماں نو ویکھے گا اللہ دے دربار دے وچ اپنے گردناں نو جھکائے کھڑے ہون گے ہر مجرم کہندا پھرے گا ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا اللہ ایک وار دنیا تے بھیج دے اللہ سونیا ایک وار دنیا تے بھیج دے اللہ قیامت دیاں سختیاں نو میں اکھاں نال وی ویکھ لیا اے اللہ سونیا قیامت دے ہول ناک منظر میں اپنی آنکھاں دے نال ویکھ لینے اللہ قیامت دے دن دیاں سختیاں میں اپنے کناں دے نال سن لیاں نے اللہ سنیا ایک بار تے دنیا تے بھیج دینا نا عمل صالحا اللہ نیکی تو علاوہ کوئی کام میں نہیں کراں گا اللہ دنیا تے رواں گا تے صرف نیکی کریا کراں گا اللہ ایک بار دنیا تے بھیج دے اللہ فرمان گے کلا کلا آج انج نہیں ہوئے گا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرتے جانا حضرات تیزی بکار سنیے اللہ دے قرآن دا پنجواں مقام ہے فرمایا وَيَوْمَ يَعُزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدِهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَىٰ لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا اللہ اکبر اللہ قیامت دا اینا دن سخت دن ہوئے گا قیامت دا ہولناک منظر ہے اس قدر تکلیف دے ہوئے گا اس قدر سخت دن ہوئے گا قیامت دا فرمایا مجرم آدمی مجرم لوگ انج کر کے اپنی انگلیاں نو منہ دے اندر ڈال کر کے کٹ کٹ کے کھا جان گے اپنی انگلیاں نو منہ دے اندر رکھ کر کے چبا جان گے اور کہن گے ہر مجرم کہندا نظر آئے گا لیتنی لم اتخذ فلانا خلیلا خلیلا آئے کاش میں فلانے نو بلی نہ بنایا ہوندا آئے کاش میں کسے نو فرینڈ نہ بنایا ہوندا آئے کسے نو میں یار نہ بنایا ہوندا آئے کسے نو میں متر نہ بنایا ہوندا آئے کسے نو میں سجن نہ بنایا ہوندا آئے نہ مینوں رب تو دور کر دیتا ہائے نہ مینوں قرآن تو دور کر چھڑیا ہائے نہ مینوں حدیث تو دور کر چھڑیا جلا نازاں باں چکیا ہے اللہ اکبر اللہ توجہ کرتے جانا غور کرتے جانا سنیے اللہ دے قرآن دا چھواں مقام ہے فرمایا اذا الشمس کبرت جدو آسمان دا سورج لپیٹ لیا جائے گا وَإِذَا النُّجُومُ انْقَطَرَتْ آسمان دے ستارے بے نور ہو کر کے زمین تے گر جان گے وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ جدو پہاڑاں نو چلایا جائے گا پہاڑ جو جان گے جویں
ہوئی ہویا گندی ہے وَإِذَا الْإِشْعَارُ عُطِّلَتْ حاملہ اونٹنیاں نو چھوڑ دیتا جائے گا وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ وحشی جانوراں نو اکٹھا کر دیتا جائے گا وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ سمندراں دے اندر اگاں لگ جان گیاں وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ روحاں نو بدناں دے نال ملا دیتا جائے گا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ زندہ درگور بیٹی کل پوچھیا جائے گا بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ دس تیرا گناہ کی سی وَإِذَا الصُّحُفُ نُشِرَتْ جدو ساڈے صحیفے بکھیر دیتے جان گے جدو ساڈے نامہ اعمال بکھیر دیتے جان گے جدو ساڈے رجسٹر کھول دیتے جان گے وَإِذَا السَّمَاءُ كُشِطَتْ آسمان دی کھال نو کھچ دیتا جائے گا وَإِذَا الْجَحِيمُ سُعِّرَتْ جہنم نو قریب لیاندہ جائے گا وَإِذَا الْجَنَّةُ أُزْلِفَتْ جنت نو قریب لیاندہ جائے گا عَلِمَتْ نَفْسٌ مَّا احضرت ہر بندہ جان لے گا انہیں کل واسطے کنے کو تیاری کیتی سی اس قدر قیامت دا ہولناک منظر ہوئے گا عالمت نفس ما احضرت ہر بندہ جان لے گا انہیں کل واسطے کی حاضر کیتا کل واسطے انہیں کی بیجیا ہے اللہ اکبر اللہ توجہ کرتے جانا غور کرتے جانا قدرات سے جی وقار میں جنہ باتاں دا ذکر پہ کرنا ذرا محبت دے نال پیار دے نال سندے چلے جانا قیامت دی ابتدا کتوں ہوئے گی صحیح مسلم دی روایت ہے میرے پیغمبر علیہ السلام فرماتے نے اللہ پاک دا ایک فرشتہ ہے ان دا نام اسرافیل علیہ السلام ہے اللہ پاک نے انہوں سور پکاڑا دیتا ہے ان دے کل سور ہے ان دے ہاتھ دے اندر اللہ پاک نے سور نو رکھ دیتا ہے اور اس فرشتے نیند کر کے سور نو منہ دے اندر لے آیا ہے اپنے کان نو اللہ دی طرف لگایا ہویا ہے بس اس فرشتے دی یہ ڈیوٹی ہے اور اللہ دے حکم دا انتظار کردا پیا ہے کدوں اللہ دا حکم ہوئے تے میں سور نو پھونک دیواں حضرات تے دی وقار ہے ابو داؤد دے اندر روایت موجود ہے نبی پاک علیہ السلام فرماندے نے جدو قیامت دا دن ہوئے گا وہ جمعے دا دن ہوئے گا جمعے دے دن قیامت دا دن ہے جمعے دے دن قیامت برپا ہوئے گی حضرات تے دی وقار ہے میرے پیغمبر فرماندے نے لوگ اپنے کام کاج دے اندر مصروف ہون گے لوگ اپنی دکاناں دے اندر مشغول ہون گے لوگ اپنا اپنا کام کرتے پے ہون گے کر کے جناب مغرب دی طرفوں سورج طلوع ہو جائے گا جناب اسرافیل علیہ السلام نو حکم ہوئے گا سور پھونک دیتا جاوے جناب اسرافیل علیہ السلام انج کر کے سور نو پھونک دین گے تے مشرق تے مغرب دے درمیان جننے لوگ ہون گے اس سور دی آواز نو سننا شروع کر دین گے جس قدر انج کر کے اس سور دی آواز بلند ہوندی جائیں گی لوگ مرنے شروع ہو جان گے لوگ بے ہوش ہونے شروع ہو جان گے جس قدر انج کر کے سور دی جناب آواز بلند ہونا شروع ہو جائے گی سمندر پھٹ جان گے پہاڑ ریزہ ریزہ ہو جان گے زمین تے زلزلہ آ جائے گا انج کر کے آسمان زمین تے گر جائے گا ہواواں رک جان گیاں جانور اکٹھے ہو جان گے ہولناک منظر بن جائے گا دنیا دے اندر جڑی بھی چیز فنا ہو کر کے رہ جائے گی کل من علیہا فان اللہ دا وعدہ سچا ہو جائے گا کل من علیہا فان ہر چیز فنا ہو جانی ہے ہر چیز نے تباہ ہو جانا ہے ہر چیز نے برباد ہو جانا ہے وَجَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ
ہے، اگر باقی رہے گی تے تیرے رب دی ذات باقی رہے گی۔ حضرات دی وقار دنیا دا نظام ہے درم برم ہو گیا ہے، دنیا دا نظام جناب تباہ و برباد ہو کر کے رہ گیا ہے۔ حضرات دی وقار جدوں انج کر کے پوری کائنات دا نظام درم برم ہو جائے گا، اللہ فرمان گے این الجبارون این المتکبرون این المتکبرون این المتجبرون، اور دسو تے صحیح کتھے گئے متکبر، اور دسو تے صحیح کتھے گئے سرکش، اور دسو تے صحیح کتھے چلے گئے مشکل کشا، اور دسو تے صحیح کتھے گئے خواجہ دربار، اور دسو تے صحیح کتھے گئے داتا، اور دسو تے صحیح نا کتھے گئے اپنے آپ نو رب العالی کہن والے، اور دسو تے صحیح کتھے گیا فرعون ہے، اور دسو تے صحیح کتھے گیا ابو جہل ہے، اور دسو تے صحیح کتھے گئے اپنے آپ نو بادشاہ کہلان والے، لمن الملک اليوم، دسو تے صحیح اج دے دن بادشاہت کتے ہاتھ دے اندر ہے، اور دسو تے صحیح اج مشکل کشا کون ہے، اور دسو تے صحیح اج تہاڈا داتا کون ہے، اور دسو تے صحیح اج تہاڈا رازق کون ہے، اور دسو تے صحیح اج تہاڈی جناب اولاداں دین والا کون ہے۔ جدوں پوری کائنات دے اندر سناٹا ہو جائے گا، جواب کوئی نہیں آئے گا، میرا رب خود کہے گا انل مالک انل مالک انل مالک، میں کلا مشکل گشا، میں کلا خالد روا، میں کلا غلام دا دین والا، میں للہ الواحد القہار، میں قہاراں، میں غالباں، میں بادشاہاں، میرے تو علاوہ کوئی بادشاہ نہیں، میرے تو علاوہ کوئی مشکل کشا نہیں۔ اللہ اکبر، اللہ قدرات دی وقار جدوں انج کر کے پوری کائنات تباہ و برباد ہو کر کے رہ جائے گی، میرے حضرات دی وقار صحیح مسلم دے اندر روایت موجود ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک پھر نویں سرے تو اس زمین نو پیدا کرے گا، میدے دی زمین اللہ بنائے گا، ایک ہموادار بنائے گا، ایک سفید طرح دی مٹی بنائے گا، ایک جناب چٹیل میدان اللہ پاک بنا چھڈے گا، نہ اندے تے درخت ہوئے گا، نہ پہاڑ ہون گے، نہ کوئی مکان ہوئے گا، نہ کوئی سایہ ہوئے گا۔ حضرات دی وقار جدوں انج کر کے اللہ پاک زمین نوی بنا چھڈے گا، حضرات دی وقار پھر اللہ پاک انج کر کے بارش نو نازل کر چھڈن گے، ایک بارش اللہ پاک برسان گے، ہر بارش دا ایک قطرہ بندے دی ریڑھ دی ہڈی تے پوے گا، وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، اللہ دا وعدہ سچا ہو جائے گا، قبراں دے وچوں مردے باہر آ جان گے، جناب اسرافیل علیہ السلام دوسری مرتبہ سور پھونکن گے، جننے مردے قبراں دے اندر دفن سن سارے مردے قبراں دے وچوں باہر آن لگ پین گے۔ حضرات دی وقار توجہ کرنا غور کرتے جانا، انج کر کے مردے نکلنے شروع ہو گئے نے، قبراں پھٹنیاں شروع ہو گئیاں نے، صحیح مسلم دے اندر روایت موجود ہے، میرے پیغمبر علیہ السلام فرمان نے سب تو پہلا میری قبر پھٹے گی، میری قبر پھٹے گی، میری قبر پھٹن تو بعد تمام انبیاء کرام دیاں قبراں پھٹن گیاں، پھر صحابہ کرام دیاں پھٹن گیاں، پھر آہستہ آہستہ جناب قبراں پھٹنیاں شروع ہو جان گیاں۔ جدوں انج کر کے قبر دے وچوں مردیاں نو اٹھایا جائے گا، کائنات دے لوگوں مکہ مسجد وچ جان والیو، بنگلہ وغیرہ دے رہن والیو، جدوں قبر دے وچوں انج کر کے مردے اٹھائے جان گے، میرے پیغمبر فرماندے نے صحیح مسلم دی روایت ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے بندیاں نو جدوں قبر دے وچوں چکیا جائے گا نا، قبراں دے وچوں کھڑا کیتا جائے گا نا، بندے سر تو بھی ننگے ہون گے، بندے جناب بدن تو بھی ننگے ہون گے، پیراں تو بھی ننگے ہون گے، جُتی پان واسطے نصیب اندر نہیں ہوئے گی۔ حضرات دی وقار بندے انج کر کے بے ختنے پیدا کیتے جا
جان گے۔ اللہ اکبر، اللہ جدو انج کر کے قبر دے وچ اٹھائے جان گے، ایک کافر بندہ، ایک منافق بندہ، مرتد لوگ جنہ رب دی زمین تے فساد برپا کیتا، انج کر کے جدو اٹھن گے کئی اکھاں تو اندھے کر دیتے جان گے، کئی گونگے کر دیتے جان گے، کئی بہرے کر دیتے جان گے، نہ اکھاں تو نظر آندا ہوئے گا، نہ کناں تو سنائی دیندا ہوئے گا۔ حضرات تیزی وقار انج کر کے پھر ایک مومن بندہ اٹھے گا، مومن بندے دی چنگی حالت ہوئے گی، مومن بندہ گھبرائے گا نہیں، مومن بندہ انج کر کے خوف زدہ نہیں ہوئے گا۔ جدوں انج کر کے اٹھ جان گے مردے، حضرات تیزی وقار پھر اللہ پاک قرآن پاک اندر آندا ہے، اللہ پاک دو فرشتے انج کر کے بندے تے مقرر کر دین گے، ہر بندے دے نال دو جناب دو فرشتے ہون گے، ایک دا نام شاہد ہے، ایک دا نام سائق ہے، جڑا سائق ہے سانو راہ وکھائے گا میدان معاشر دا۔ ایک گل یاد رکھیا جے لوگو، حضرات تیزی وقار میدان معاشر ساڈا شام دے علاقے دے اندر ہوئے گا، شام دے علاقے دے اندر حکم ہو جائے گا، سارے شام دے علاقے دے اندر پہنچ جاؤ نا۔ جدوں انج کر کے سارے لوگ ٹرنا شروع ہو جان گے، دو فرشتے ہون گے، او دو فرشتے بندے دے نال ہون گے۔ حضرات تیزی وقار جڑا کافر بندہ ہوئے گا، منافق بندہ، اللہ دا مجرم بندہ، حضرات تیزی وقار چونٹیاں دی طرح بنا دیتے جان گے۔ چونٹی کی معنی اس گل دا؟ اس گل دا معنی اے وے حضرات تیزی وقار اس دنیا دی اسی ویکھنے ہاں، اے جڑیاں چونٹیاں ہوندیاں نے ساڈے پیراں دے وچ رون دتیاں جاندیاں نے، انہاں چونٹیاں نو اسی اپنے پیراں دے وچ کچل کر کے رکھ دینے ہاں، انہاں نو اسی کوئی اہمیت نہیں دیندے۔ حضرات تیزی وقار بالکل اسی طرح قیامت دے دن اللہ پاک انہاں نو چونٹیاں بنا دین گے، لوگ پجدے پے ہون گے تے انہاں نو لوگ جناب اپنے پیراں دے وچ روند دے پے ہون گے، انہاں نو لوگ اپنے جناب قدماں دے وچ کچل دے پے ہون گے۔ اسی طرح انج کر کے مومن بندہ انج کر کے انہاں واسطے سواریاں لگا دتیاں جان گیاں، کئیاں واسطے کوئی ہور سواری تیار کیتی جائے گی۔ حضرات تیزی وقار ہر بندے دے اعمال دے مطابق، ہر بندے دے عقیدے دے مطابق ان دی سواری تیار کیتی جائے گی۔ حدیث پاک اندر آندا ہے، ایک جناب ایک اٹھ ہوئے گا، کلا بندہ سوار ہوئے گا، ایک انج دا اٹھ ہوئے گا، دو بندے سوار ہون گے، انج دے اٹھ ہون گے جتھے پانچ بندے سوار ہون گے، کوئی انج دا اٹھ ہوئے گا کہ 10 بندے ایک اٹھ تے سوار ہون گے، انج کر کے جاندے پنے میدان معاشر دے وچ۔ اللہ اکبر اللہ، تے جدوں انج کر کے میدان معاشر دے وچ لوگ پہنچ جان گے، حضرات تیزی وقار سارے لوگ انج کر کے میدان معاشر دے وچ کھڑے نے۔ سورج جڑا 9.5 کروڑ 30 لاکھ میل دے فاصلے تے کھڑا ہے، اللہ جاندا ہے جون جولائی دی گرمی ہووے تے بندے کول بغیر جُتی تو چلیا نہیں جاندا زمین تے۔ او لوکو یاد کرو قیامت دا دن ہے جدوں ساڈے تے سورج 9 کروڑ 30 لاکھ جناب گنا زیادہ ساڈے تے جناب ہے دھوپ برسا رہا ہوئے گا، ایک میل دے فاصلے تے سورج ہوئے گا، زمین دہکدی پئی ہوئے گی، بھوک نال بڑا برا حال ہوئے گا، پیاس لگی ہوئے گی، بندے نو پسینہ آ رہا ہوئے گا۔ حدیث پاک اندر آندا ہے، حضرات تیزی وقار میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، انج کر کے کوئی بندے انج دے ہون گے، کئیاں نو پسینہ اینا آ جائے گا، کئیاں نو اینا پسینہ آئے گا کہ پیر تک ڈوبے ہون گے، کئیاں نو اینا پسینہ آ جائے گا کہ گھٹنے تک پیر جناب گھٹنیاں تک ڈوبیا ہوا ہے، کئیاں نو اینا پسینہ آ جائے گا کہ پیٹ تک پسینہ آ جائے گا، کئیاں نو اینا پسینہ آ جائے گا کہ بندے دی چھاتی تک ڈوبی ہوئے گی۔ میرے پیغمبر فرماندے نے کئیاں نو اینا پسینہ آیا ہوئے گا کہ اپنے پسینے دے وچ گوتے کھاندے پھرن گے، اپنے پسینے دے اندر ہی گوتے کھاندے پھرن گے۔ اگر کوئی کشتی چلانا چاہے تے کشتی بھی چلا لے گا، اینا جناب پسینہ آ جائے گا۔ جڑے مجرم لوگ ہون گے
انج کر کے سارے میدان معاشر دے وچ کھڑے نے حضرات تے جی وقار توجہ کرنا غور کرتے جانا حضرات تے جی وقار پھر لوگ انج کر کے لوگ جان کے بابا جی آدم علیہ السلام تے کول اور جا کر کے کہن گے اللہ دے پیغمبر جی تسی اللہ دے نبی ہو اللہ نے تانوں ہاتھ دے نال بنایا ہے اللہ پاک نے تانوں جنت دے اندر ٹھکانہ دیتا تسی اللہ پاک دے بڑے برگزیدہ پیغمبر ہو تسی انج کر کے اللہ پاک دے کول سفارش کرو نا اللہ پاک جلدی جلدی انج کر کے حساب و کتاب شروع کر دے وے اور سانو اس مصیبت تو نجات دے دے وے اللہ اکبر اللہ تے بابا جی آدم علیہ السلام کہن گے اگو جواب دے دین گے تے کہن گے نا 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 آج میرا رب اندر میرا رب آج تو پہلا اتنا کدی غصے دے اندر نہیں آیا آج میں اللہ کو سفارش نہیں کرنی میں اللہ دی جناب نافرمانی کیتی سی جنت دے اندر میں نہیں جانا رب نفسی نفسی آج میں بچ گیا تے بڑی بڑی گل ہے انج کر کے لوگ حضرت نوح علیہ السلام دے کول آن گے جدو حضرت نوح علیہ السلام دے کول آن گے حضرات تے جی وقار حضرت نوح نو کہن گے اے اللہ دے پیغمبر جی تسی اللہ دے نبی ہو اللہ پاک نے تانوں اس دنیا تے بھیجیا بڑے برگزیدہ پیغمبر ہو اللہ دے کول سفارش کرو نا اللہ پاک حساب و کتاب دا مرحلہ جلدی جلدی شروع کر دے وے اور سانو مصیبت تو نجات دے دے وے حضرت نوح علیہ السلام بھی جواب دے دین گے حضرت نوح کہن گے نا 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 آج میرا رب اتنا غصے دے اندر ہے آج تو پہلا کدی غصے دے اندر نہیں آیا میں اپنی قوم سے بد دعا کر دیتی سی جس بد دعا دی وجہ تو میری پوری دی پوری قوم جہنم دے اندر چلی گئی ہے میں اللہ دے کول کوئی نہیں جانا لوگ حضرت ابراہیم علیہ السلام سے بولا گے اے حضرت پاک دے خلیل ہو تسی اللہ پاک دے بیسٹ فرینڈ ہو تسی اللہ پاک دے جناب بڑے برگزیدہ تے بڑے قریبی پیغمبر ہو تسی اللہ پاک کول سفارش کرو نا حضرات تے جی وقار حضرت ابراہیم بھی جواب دے دین گے حضرت ابراہیم کہن گے لا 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 آج تو پہلا میرا رب کدے غصے دے اندر نہیں آیا آج میرے رب نو بڑا غصہ میں نہیں جانا اللہ دے کول لوگ انج کر کے حضرت جناب حضرت عیسیٰ علیہ السلام دے کول آن گے حضرت عیسیٰ علیہ السلام نو آ کر کے کہن گے اے اللہ دے پیغمبر جی اللہ دے کول سفارش کرو نا اللہ پاک جلدی جلدی حساب و کتاب شروع کر دے وے بڑی گرمی ہے بڑا پیاس لگی ہوئی ہے بڑی بھوک لگی ہوئی ہے اللہ نو کہہ دیو نا اللہ پاک جلدی جلدی حساب و کتاب شروع کر دین حضرت عیسیٰ بھی جواب دے دین گے حضرت عیسیٰ کہن گے میں نہیں جانا اللہ دے کول اللہ نو بڑا غصہ آیا ہے حضرات تے جی وقار میرے پیغمبر فرماندے نے صحیح حدیث ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے لوگ انج کر کے میرے کول آ جان گے تے میں لوکاں دی سفارش نو قبول کر لواں گا میرا سونا نبی میرا پیارا نبی میرا خاتم النبیین پیغمبر ہے تاجدار ختم نبوت میرا پیغمبر ہے سونا میرا پیغمبر ہے عظمتاں والا پیغمبر میرا شاناں والا میرا پیغمبر انج کر کے لوکاں دیاں سفارشاں نو قبول کر لین گے اور میرے پیغمبر فرماندے نے میں میدان معاشر دے وچوں نکل کر کے اللہ پاک دے کول چلا جاواں گا اللہ پاک نے ایک مقام محمود تیار کیتا ہے او مقام محمود کیڑا مقام محمود ہے اللہ پاک دے عرش دی جڑی چھت ہے نا اس چھت دے نیچے مقام محمود ہے میرے پیغمبر تو علاوہ کسے نو نصیب اندر نہیں ہوئے گا
کسے نبی نو نہیں نصیب ہوئے گا، کسے رسول نو نہیں نصیب ہوئے گا، صرف میرے پیغمبر نو نصیب ہوئے گا۔ میرے پیغمبر علیہ السلام ہے انج کر کے مقام محمود تے چلے جان کے میرے پیغمبر فرماندے نے کہ میں بڑا لمبا سجدہ کراں گا اللہ دے سامنے، اللہ دیاں حمداں بیان کراں گا، اللہ دیاں تعریفاں بیان کراں گا، اللہ دیاں ثناواں بیان کراں گا، اللہ دیاں شاناں بیان کراں گا، تے جنی دیر تک میرا رب چاہے گا میں انی دیر تک سجدے دے اندر رواں گا۔ جدوں میں انج کر کے سجدے کر جناب کردا رواں گا، اللہ فرمان گیا ہے محمد صلی اللہ علیہ وسلم سر نو چک تے سینا، اج جو منگے گا سل توتا، اج جو منگے گا تینوں دتا جائے گا، اشفاء تشفع، اج تو جناب سفارش کر، اج تیری جناب سفارش نو قبول کیتا جائے گا۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر فرماندے نے انج کر کے جدوں میں جناب مقام محمود دے وچوں واپس آ جاواں گا میدان معاشر دے وچ، اللہ اکبر اللہ، تے میرا رب انج کر کے جناب اپنے عرش تو انج میدان معاشر دے وچ آ جائے گا، میرا رب میدان معاشر لگ گیا ہے، اللہ پاک بھی آ گئے نے، پوری کائنات انج کر کے رب دے سامنے کھڑی ہو گئی ہے۔ او لوگو یاد کرو اس دن نو، میرے پیغمبر فرماندے نے قیامت دا دن اتنا سخت دن ہوئے گا کہ جتے بنی آدم نے اپنا قدم رکھ لیا ہے 50,000 سال تک اتھے ہی کھڑا رہے گا، اتھے ہی اپنی باری دا انتظار کرتا رہے گا۔ اور کائنات دے لوگوں جمعہ پڑھانا ہوئے تے 1 گھنٹہ کھڑا ہونا مشکل ہو جاتا ہے، تھانے کچہریاں دے اندر چلے جاؤ، نادرا دفتر دے اندر چلے جاؤ، کتاب دے وچ 2 گھنٹے لگنا ہوئے تے بڑا مشکل نظر آندا ہے۔ اور کدی قیامت دے دن نو بھی یاد رکھیا کر جتھے 50,000 سال کھڑے ہونا ہے کائنات دے لوگوں، اللہ اکبر اللہ، تے جدوں انج کر کے کائنات دا رب انج کر کے جناب میدان معاشر دے وچ آ جائے گا، حساب و کتاب دا سلسلہ شروع ہو جائے گا۔ اللہ پاک ایک کافر نو بلان گے، جدو ایک کافر بندہ اللہ دی عدالت دے اندر جائے گا، اللہ فرمان گے تو شرک کیتا سی کہ کوئی نہیں، کافر کہے گا اللہ میں شرک کوئی نہیں کیتا، اللہ اکبر اللہ، مالک یوم الدین، اللہ پاک انصاف دے دن دا مالک ہے۔ اللہ پاک نے قیامت دے دن نہ ظلم کسے کافر تے کرے گا نہ کسے مومن تے کرے گا۔ جدو کافر انکار کر دے گا اللہ پاک فرشتیاں نو بلا لین گے، کرامن کاتبین نو بلا لین گے، اللہ فرمان گے انہیں شرک کیتا سی کہ کوئی نہیں، فرشتے کہن گے اللہ انہیں شرک کیتا سی، ایک کافر پھر انکار کر دے گا، کہے گا اللہ میں شرک کوئی نہیں کیتا، اللہ پاک اے ساڈے رجسٹر بلا لین گے، اے ساڈے صحیفے بلا لین گے، انہاں دے اوتے لکھیا ہوئے گا اس بندے نے شرک کیتا ہے، ایک کافر پھر بھی انکار کر دے گا اللہ میں شرک کوئی نہیں کیتا، اللہ پاک پھر اس مزار دی اس قبر جتھے شرک کردا رہیا، او جناب حصہ زمین دا جتھے شرک کردا رہیا اس جناب حصے نو انج کر کے لے آندا جائے گا، ان دے سامنے رکھ دیتا جائے گا اور ان دے کول پوچھیا جائے گا ہاں تو شرک کیتا سی کہ کوئی نہیں، اے زمین دا ٹکڑا کہے گا اللہ نے شرک کیتا سی، اے پھر انکار کر دے گا اللہ میں شرک کو نہیں کیتا۔ اللہ پاک اللہ دا قرآن بیان کردا ہے سورۃ یاسین سنن والیا دکان دے اندر سورۃ یاسین دیاں تلاوتاں لگان والیا کدی ترجمے تے بھی غور کریا کر، اليوم نختم على افواہہم وتکلمنا حضرات تیزی بکار ہے، جدو انج کر کے انکار کیتی جائے گا، انکار کیتی جائے گا اللہ پاک ان دے جناب منہ تے تالا لگا دے گا، ان دی زبان نو حکم ہوئے گا اور دستے صحیح نے شرک کیتا سی کوئی نہیں، ان دے ہاتھ
سانو حکم ہوئے گا دس تے صحیح نہ انہیں شرک کیتا کہ کوئی نہیں ان دے پیرانو حکم دیتا جائے گا اور دسو تے صحیح انہیں شرک کیتا سی کہ کوئی نہیں انی زبان بول کر کے کہے گی اللہ نے شرک کیتا سی ان دے ہاتھ بول کر کے کہن گی اللہ نے شرک کیتا سی ان دے پیر بول کر کے کہن گے اللہ نے شرک کیتا سی بندہ پریشان ہو جائے گا بندہ ڈگ جائے گا بندہ گر جائے گا اور روے گا اور کہے گا ہائے ہائے تانوں کی ہو گیا تسی تے میری زبان ہو آج میرے خلاف بول دی پئی ہو آج میری ہاتھ ہو آج میرے ہاتھ تے میرے خلاف ہی بول دے پئے ہو اگو ہاتھ بول کر کے کہن گے دنیا تے تیری حکمرانی سی آج ساڈے تے ساڈے رب دی حکمرانی ہے اللہ اکبر اللہ اللہ پاک اس کافر بندے نو چک کر کے جہنم دے وچ سٹ دے گا ایک مومن بندے نو اللہ پاک اپنی عدالت دے اندر بلاؤں گے ان دے کولو حساب و کتاب ہوئے گا اللہ پاک انہوں انج کر کے پردے دے پیچھے لے جان گے اللہ فرمان گے میرے بندے تو فلاں گناہ کیتا سی کہ کوئی نہیں فلاں جگہ تے شراب پیتی سی کہ کوئی نہیں تو فلاں جگہ تے زنا کیتا سی کہ کوئی نہیں اگو بندہ کہے گا اللہ میں کیتا سی اور میرے بندے تو فلانا گناہ کیتا سی کہ کوئی نہیں ہاں ہاں اللہ میں گناہ کیتا سی اور میرے بندے تو فلانا بھی گناہ کیتا سی بندہ کہے گا اللہ میں کیتا سی حضرات دی مکار ہے جدو بندہ سارے گناہاں دا اعتراف کر لے گا سارے گناہ بندہ اپنے من لوے گا حضرات دی مکار بندہ بڑا پریشان ہو جائے گا بندہ کہے گا لے بھئی ہن پھس گئے ہن بچن دا کوئی بھی چانس نہیں رہا ہن بچن دا 1% بھی چانس کوئی نہیں رہا ہن اللہ پاک جہنم دے وچ سٹ دین گے اللہ فرمان گے میرے بندے دنیا تے رہ کہ میں تیرے گناہاں نو چھپایا سی اج بھی تیرے گناہاں نو چھپا دیتا ہے جا جنت دے اندر چلا جا اللہ اکبر اللہ حضرات دی وقار تے مینوں حدیث یاد آئی ایک چھوٹی جی حدیث ہے وہ بیان کرام تے اپنی گال نو ختم کراں حضرات دی وقار میرے پیغمبر انج کر کے صحابہ دے درمیان تشریف فرمانے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ مینوں دسو تے صحیح نا مفلس کینوں کہا جاندا ہے میرے پیغمبر دے صحابہ کہن لگے او مکہ مسجد دے وچ آن والے او پردے دے اندر میریاں ماواں بہناں سندیاں پیاں نے توجہ کرنا غور کرنا بڑی جناب پریشان کن حدیث میرے پیغمبر میرے پیغمبر دے صحابہ کہن لگے اے اللہ دے پیغمبر دی جناب مفلس انہوں کیا جاندا ہے جن دے کول درہم نہ ہووے جن دے کول دینار نہ ہووے جن دے کول اپنے جناب رہن واسطے مکان نہ ہووے بینک نہ ہووے بیلنس نہ ہون کوٹھیاں نہ ہون پیسہ نہ ہوئے وہ بندہ مفلس ہویا کردا ہے میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ دی جماعت وہ مفلس نہیں ہے میری امت دا مفلس ہوئے قیامت دا دن ہوئے گا زمین بھی نیکیاں نال بھری پئی ہے آسمان بھی نیکیاں دا بھریا پیا ہے انج کر کے نیکیاں لے کر کے کائنات تے رب دی عدالت دے اندر حاضر ہوئے گا اللہ پاک فرمان گے جا جنت دے اندر چلا جا انج کر کے ٹرے گا انج جنت دے اندر جان لگے گا لوگ انج کر کے پھد لین گے انج کر کے پکڑ کر کے پیچھے کھچ لین گے اور کہن گے اللہ تو اینوں کیویں جنت دے وچ بھیجدا پیا ہے اینے تے دنیا تے مینوں مکا ماریا سی اللہ دنیا تے اینے مینوں گال کڈی سی اللہ دنیا تے رہ کے نے میری نہ حق زمین تے قبضہ کیتا اللہ اینے دنیا تے رہ کے میرے جناب بچیاں نوں ماردا رہیا اینے میرے تے ظلم کیتے نے اللہ سونیا اے میرا ہمسایا سی اندے تو میں بڑا تنگ سی اج کیویں جنم دے وچ جاندا پیا اے اللہ مینوں گالاں بڑیاں کڈیا کردا سی او کائنات دے لوکو اسی گل کرنی ہووے تے 10 گالاں اسی ایویں کڈ دنے ہاں اینوں اسی کدی گناہ شمار ہی نہیں کیتا
اللہ پاک فرمان گے ٹھیک ہے تسی ان کرو نا اندے پلڑے دے وچوں اپنے اپنے جتنا جتنا انہیں جرم کیتا ہے انیاں نیکیاں چک لیاں جانے اندیاں نیکیاں چکیاں جا رہی نے کتار بڑی لمبی ہے جنہ دن حق مارے ہون گے لوگ نیکیاں لیندے جان گے آخر کار اندیاں نیکیاں پر جان گیاں جڑیاں زمینوں آسمان پر کر کے آیا سی حضرات دی وقار جدو نیکیاں ختم ہو جان گیاں اللہ فرمان گے ہن جنہ جنہ تہاڈا جرم ہے اپنے گناہ اندے پلڑے دے وچ پاندے جاؤ لوگ انج کر کے اپنے گناہ اندے پلڑے دے وچ پانا شروع کر دین گے او کائنات دے لوگوں جڑیاں نیکیاں لے کر کے آیا سی آسمان زمین نیکیاں دا بھریا پیا سی وہ گناہاں دا بھر جائے گا اللہ پاک اس مجرم بندے نو الٹا کر کے جہنم دے وچ سٹ دے گا اتنا قیامت دا سخت منظر ہوئے گا حضرات محترم شروع تمہید دے اندر بھی میں کیا کہ اس جمعے دے اندر جتنا خطبہ بیان ہو گیا ٹھیک ہے جو رہ گیا آئندہ خطبہ جمعہ المبارک دے اندر بیان کریں گے میری دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین